پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل ایام تشریق ذبح، یہ سارے ایام تشریق ذبح دے بھی دن کی مانا کہ انہاں دے اندر تسی قربانی بھی کر سکتے ہو۔ 11 12 13 تاریخ نو تسی قربانی بھی کر سکتے ہو۔ اج لوگاں نو اے بھی گل وارا نہیں کھاندی کہ کوئی مولوی جناب آکھے کہ 13 تاریخ نو بھی قربانی کر سکتے ہو، کیونکہ ساڈی عوام نے تے ٹھیکہ ہی یہ لیا ہے کہ دین اسلام دا مذاق ہی اڑانا ہے۔ ساڈی عوام نے تے ٹھیکہ یہ لیا کدی حاجیاں دا مذاق اڑا رہی ہے، لو جی 100 چوہے کھا کے بلی حاج نو ٹر گئی، اس طرح دے محاورے بنائے نے۔ تے کدی جناب ہون جے کو منڈی دے اندر جا کے حدیث بیان کر دے کہ عید 11 تاریخ دی بھی ہے، 12 تاریخ دی بھی ہے، 13 تاریخ دی بھی قربانی کر سکتے ہو، وہ ان پڑھ تے ان پڑھ رہ گیا۔ کئی مولویاں نو بھی یہ بات وارا نہیں کھاندی، انہاں نے بھی ٹھیکہ لیا کہ جنی دیر تک اساں اللہ تے او دے رسول دی مخالفت نہیں کرنی اونی دیر تک سانو سکون نہیں ہونا۔ اللہ ایسے مولویاں نو بھی ہدایت نصیب کر دے جنہاں نو اللہ دے رسول دی بات وارا نہیں کھاندی، جنہاں نو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان وارا نہیں کھاندا۔ اے اعزاز تے اللہ نے اہل حدیث نو عطا کیتا ہے کہ اہل حدیث جناب مسجداں دے اندر بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر دکان تے چلا جائے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر کسے کارخانے چلا جائے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر کسے بازار دے اندر ٹر جائے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر کسے منڈی چ ٹر جائے تے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے۔ مخالفتاں کرن والے کردے رہن گے، لیکن اس حق نو کوئی بھی روک سکدا کہ جیڑا 13 تاریخ دی قربانی دا منکر ہے نا او دے کول 11 تاریخ دی بھی دلیل کوئی نہیں، کیونکہ جیڑی دلیل 11 تاریخ نو قربانی کرن دی ہے وہی دلیل 13 تاریخ نو قربانی کرن دی ہے۔ اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاذْكُرُوا اللَّهَ فِي أَيَّامٍ مَّعْدُودَاتٍ فَمَن تَعَجَّلَ فِي يَوْمَيْنِ فَلَا إِثْمَ عَلَيْهِ وَمَن تَأَخَّرَ فَلَا إِثْمَ عَلَيْهِ لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون۔ عید الاضحیٰ دا آج تیسرا دن ہے، اور اے جڑے دن چل رہے نے انہاں نو دین اسلام دی زبان دے اندر ایام تشریق کیا جاندہ ہے، اور قرآن دی جڑی میں آیت پڑھی ہے وَاذْكُرُوا اللَّهَ فِي أَيَّامٍ مَّعْدُودَاتٍ، ان ایام معدودات تو مراد بھی ایام تشریق ہی نے۔ انہوں ایام تشریق کیوں کیا جاندہ ہے؟ پرانے لوگاں نو بخوبی علم ہے کہ جدوں فریجاں دا دور نہیں سی ادوں لوگ گوشت نو خشک کر کے تے سٹاک کریا کردے سن، اور بالخصوص حج دے دنہ دے اندر حاجی قربانیاں کر دے، کیونکہ 10 ذوالحج نو یوم النحر کیا جاندہ ہے۔ 10 ذوالحج نو قربانیاں کر کے 11 12 اور 13 یہ 3 دن جڑے نے ایام تشریق حاجی جڑے نے گوشت خشک کر کے تے سنبھالیا کر دے۔ ویسے تو حج 8 تاریخ تو شروع ہو جاندہ ہے، 8 ذوالحج نو دین اسلام دی زبان دے اندر کیا جاندہ ہے یوم الترویہ۔ ترویہ دا مطلب ہے کہ سیراب کرنا، اپنے جانوراں نو اپنے اونٹاں نو سواریاں نو پانی پلانا کھلانا، تاکہ اساں انہاں تے سوار ہو کے انہاں دے کولوں کم لینا
تے اگوں اساں عبادت دے اندر مشغول ہو جانا ہے، مصروف ہو جانا ہے، تے لہذا اونٹاں نو پانی شانی پلا کے چنگی طرح رجا لو۔ تے اینو 8 ذوالحج نو یوم الترویہ کیا جاندا ہے، اور 8 ذوالحج نو حاجی جڑے نے مینا دے میدان اندر پہنچ جاندے نے۔ اس تو بعد آندا 9 ذوالحج، اس 9 ذوالحج نو یوم عرفہ کیا جاندا ہے۔ 9 ذوالحج نو حاجی حضرات میدان عرفات دے اندر جمع ہو جاندے نے، اس واسطے اے دا نام یوم عرفہ ہے۔ اور اے یوم عرفہ دا دن اتنا خاص دن ہے کہ اللہ دی ذات اپنا خصوصی انعام اور اپنا احسان انج سمجھ لو کہ اللہ دی ذات اپنی رحمتاں دے اینے پھاٹک کھول دیندی ہے کہ سارے حاجیاں دے اللہ گناہ معاف کر دیندے۔ اللہ دی ذات تے اپنے بندیاں تے مہربان ہوندی ہے، لیکن کچھ شیطان صفت لوگ ایسے نے کہ جنہاں نو اللہ دی مہربانی بھی وارا نہیں کھاندی۔ ایسے شیطان صفت لوگاں تو اللہ بچا کے ہی رکھے۔ تسی ویکھیا ہوئے گا اس موقع تے لوگ تصویراں شائع کردے نے، اگے حاجیاں دی تصویر بنائی ہے، پیچھے شیطان دی تصویر بنائی ہے، وہ شیطان جناب پتھر ماردا پیا تے نال آندا پیا، وہ سارا سال یاریاں تے حج دے موقع تے غداریاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے مسلمان ہے جڑا رب دی رحمت دا مذاق اڑا رہا ہے، اے مسلمان ہے جنہوں رب دی معافی تے استغفار بھی وارا نہیں کھاندی، اے مسلمان ہے جنہوں یہ ہی برداشت نہیں ہوندا کہ اللہ دی ذات ساڈے گناہ معاف کر دے۔ انہاں نے ہر موقع تے دین اسلام دا مذاق ہی اڑانا ہے۔ تو بہرحال عرفے دا دن بڑا خاص دن ہے 9 ذوالحج دا۔ اس تو بعد 10 ذوالحج یوم النحر۔ اس 10 ذوالحج نو حاجیاں نے 4 کام کرنے ہوندے نے۔ سب تو پہلا کنکر مارنا، جمرات، جمرے، بڑے جمرے نو کنکر مارنا۔ اس تو بعد قربانی کرنا، اس تو بعد قربانی کرن تو بعد اپنا سر مڈانا، سر مڈان تو بعد آ کے کعبۃ اللہ دا طواف کرنا، اور پھر مینا دے میدان اندر پہنچ جانا۔ یہ 4 کام حاجیاں نے 10 ذوالحج نو یوم النحر نو کرنے ہوندے نے۔ پھر جدو انہاں نے یہ 4 کام کر لینے نے، فارغ ہو کے مینا دے میدان اندر پہنچ جانا ہے۔ اگوں 11، 12 اور 13 تاریخ، اے 3 دن ایسے نے کہ جڑے اللہ دی ذات نے حاجیاں نو حکم دیتا ہے کہ جننے 3 جمرات نے انہاں نو تساں روزانہ کنکریاں مارنیاں نے، 11 نو بھی، 12 نو بھی اور 13 نو بھی۔ پھر اللہ دی ذات نے حاجیاں دے اتے ایک بہت بڑی آسانی کر دیتی، کیونکہ دین آسان ہے۔ اللہ دی ذات نے دین دے اندر تنگی رکھی، بولو دین دے اندر مشکل رکھی، بلکہ آسانیاں ہی کیتیاں نے۔ اللہ نے حاجیاں دے اتے ایک اور آسانی کر دیتی۔ اللہ فرماندے نے اے 3 دن مزید تواڈے کنکر مارن دے نے، جاؤ حاجیو میں تانوں چھٹی دے دینا، جدا جی کردا 2 دن کنکر مار لوے، جدا جی چاہندا 3 دن کنکر مار لوے، تانوں چھٹی ہے، تانوں رخصت ہے۔ اور ایسے بات دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر بیان کیتا ہے، فرمایا وَذْكُرُوا اللَّهَ فی ایام معدودات فمن تعجل فی یومین فلا اسم علیہ ومن تأخر فلا اسم علیہ لمن اتقى واتقوا اللہ واعلموا انکم الیہ تحشرون۔ فرمایا جڑا 2 دن کنکر مار لوے او دے تے بھی کوئی گناہ نہیں، تے جڑا 3 دن پورے کر لوے او دے تے بھی کوئی گناہ نہیں۔ اے ایام تشریق حاجیاں نو اللہ دی ذات نے دیتے نے، نالے گوشت سکاؤ تے نالے جمرات نو کنکر بھی مارو۔ اے ایام تشریق پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل ایام تشریق ذبح، اے سارے ایام تشریق ذبح دے بھی دن نے۔ اے ایام تشریق ذبح دے بھی دن نے۔ کی معنی کہ انہاں دے اندر تسی قربانی بھی کر سکتے ہو،
کیوں جی 11 نو 12 نو قربانی کرتے ہو کہ نہیں؟ 11 12 13 تاریخ نو تسی قربانی بھی کر سکتے ہو۔ اج لوگوں نو یہ بھی گل وارا نہیں کھاندی کہ کوئی مولوی جناب آکھے کہ 13 تاریخ نو بھی قربانی کر سکتے ہو، کیونکہ ساڈی عوام نے تے ٹھیکہ ہی یہ لیا ہے کہ دین اسلام دا مذاق ہی اڑانا ہے۔ ساڈی عوام نے تے ٹھیکہ ہی یہ لیا ہے، کدی حاجیاں دا مذاق اڑا رہی ہے، لو جی 100 چوہے کھا کے بلی حاج نو ٹر گئی، اس طرح دے محاورے بنائے نے۔ تے کدی جناب ہون جے کوئی منڈی دے اندر جا کے حدیث بیان کر دے کہ عید 11 تاریخ دی بھی ہے، 12 تاریخ دی بھی ہے، 13 تاریخ دی بھی قربانی کر سکتے ہو، وہ ان پڑھ تے ان پڑھ رہ گیا۔ کئی مولویوں نے بھی یہ بات وارا نہیں کھاندی، انہوں نے بھی ٹھیکہ لیا کہ جنی دیر تک اساں اللہ تے او دے رسول دی مخالفت نہیں کرنی اونی دیر تک سانو سکون نہیں ہونا۔ اللہ ایسے مولویوں نے بھی ہدایت نصیب کر دے، اللہ ایسے مولویوں نے بھی ہدایت نصیب کر دے جنہاں نو اللہ دے رسول دی بات وارا نہیں کھاندی، جنہاں نو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان وارا نہیں کھاندا۔ اے اعزاز تے اللہ نے اہل حدیث نو عطا کیتا ہے کہ اہل حدیث جناب مسجداں دے اندر بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر دکان تے چلا جائے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر کسے کارخانے چلا جائے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر کسے بازار دے اندر ٹر جائے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے، اگر کسے منڈی چ ٹر جائے تے اوتھے بھی اللہ تے او دے رسول دی بات کردا ہے۔ مخالفتاں کرن والے کردے رہن گے لیکن اس حق نو کوئی بھی روک سکدا۔ ساڈے استاد کیا کردے سن کہ جیڑا 13 تاریخ دی قربانی دا منکر ہے نا او دے کول 11 تاریخ دی بھی دلیل کوئی نہیں، او دے کول 11 تاریخ نو قربانی کرن دی بھی دلیل کوئی نہیں، کیونکہ جیڑی دلیل 11 تاریخ نو قربانی کرن دی ہے وہی دلیل 13 تاریخ نو قربانی کرن دی ہے۔ اللہ اکبر۔ تو فرمایا اے ایام معدودات، اے ایام تشریق، اینا دے اندر تساں کی کرنا ہے؟ وَذْكُرُ اللَّهَ، اللہ نو یاد کرنا ہے۔ اے دن کیڑے نے؟ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے، اے تے اللہ دا قرآن ہے نا کہ اللہ نو یاد کرنا ہے۔ آؤ میں تانوں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان سنا دیاں۔ آپ فرماندے نے ایام اکل و شرب و ذکر اللہ تعالی، اے جڑے دن جا رہے ہیں نا اے کھان دے دن نے، پین دے دن نے اور اللہ نو یاد کرن دے دن۔ اے کھان دے دن نے، پین دے دن نے تے اللہ نو یاد کرن دے دن۔ ایتھے بھی آکھیا اللہ نو یاد کرن دے دن نے، تے قرآن نے بھی کی آکھیا وَذْكُرُ اللَّهَ، اللہ نو پتہ ہے لگا اللہ نو بھلانا۔ جے قربانی کرنا سنت ابراہیمی ہے، جے عید دے موقع تے بکرا ذبح کر کے ابراہیم علیہ السلام دی سنت نو زندہ کیتا جاندا ہے، ابراہیم علیہ السلام دی یاد نو تازہ کیتا جاندا ہے، او قدم قدم تے اللہ نو یاد رکھنا اے بھی سنت ابراہیمی ہے۔ ابراہیم علیہ السلام نے کیڑے میدان دے اندر اللہ نو یاد نہیں کیتا؟ تبلیغ دے میدان دے اندر بھی اللہ نو یاد کیتا۔ کی آکھیا؟ والذی ہوا یطعمنی ویسقین، او تسی آندے ہو روٹی روزی دے مالک ہے بت نے، تے میرا عقیدہ ہے والذی ہوا یطعمنی ویسقین، اوہی منو کھلاندا ہے، او اللہ ہی منو۔ کیوں جی اللہ نو یاد رکھیا کہ نہیں؟ پھر فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدو میں بیمار ہو جانا اللہ ہی منو شفاواں عطا کر دین۔ تبلیغ دے میدان اندر بھی اپنے اللہ نو یاد رکھیا ہے، تے جے آگ دے اندر اینا نو سٹھیا جا رہا ہے پھر بھی اپنے رب نو بلایا نہیں، بلکہ کی آندے نے حسبی اللہ، منو اللہ ہی کافی ہے۔ تے جے ہجرت کیتی ہے نا، ہجرت کیتی ہے اپنا علاقہ چھاڑ کے جا رہے ہیں، تے پھر بھی آندے نے انی قال ربی انی سیہدین، کہ میں نکلیا ہاں اللہ دی ذات ہی مینوں رستہ دکھائے گی، اللہ دی ذات ہی میری رہنمائی کرے گی۔ تے اس رستے دے اندر بھی دعاواں کیتیاں نے ربی حب لی من الصالحین، سفر دے اندر بھی یاد رکھیا تے کنوں
اج کب قربانیاں کرنے والا بکرے چھترے ذبح کرنے والا سفر کردا کار تے جا رہا گڈی تے جا رہا تے اندر کی لایا نے بولو گانے چلا رہے ہیں گانے سن رہے ہیں تے جے خدا نہ خواستہ ایکسیڈنٹ ہو جائے جان نکل جائے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس حال وچ اینو موت آئی ہے نا اسے حال وچ ہی قیامت والے دن اٹھایا جائے گا جے گانے سن دیا گانے گاندیا ایدا ایکسیڈنٹ ہو جائے اینو موت آ جائے قیامت والے دن گانے گاندا ہی اٹھے گا تے اے دے نالوں وڈی بدبختی اور کی ہو سکتی ہے کہ قیامت والے دن بھی شیطان دے گنگناندا اٹھے اللہ اکبر تو ابراہیم علیہ السلام نے سفر دے اندر بھی اپنے رب نو یاد رکھیا تے پھر بیوی تے بچے نو جنگل بیابان دے اندر چھڑ کے واپس آئے نے تے واپس نکلے نے تے پھر بھی اپنے رب نو یاد کیتا ربنا انی اسکنت من ذریتی پھر بھی اپنے رب نو یاد کر رہے ہیں تے جے ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ دی تعمیر کیتی ہے بیت اللہ نو بنایا تے پھر بھی اپنے رب نو یاد کیتا آندے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم صرف بکرے چھترے ذبح کرنا ہے ابراہیم علیہ السلام دی سنت نہیں بلکہ قدم قدم تے اپنے رب نو یاد رکھنا بھی ابراہیم علیہ السلام دی سنت ہے اس سنت تے بھی غور کر لیا کرو اللہ اکبر دو طریقے ہو گئے ابراہیم علیہ السلام دے ایک قربانی اور ایک اللہ نو یاد کرنا تے تیسری ایک اور بھی سنت ابراہیم ہے اج وہ کی وہ بھی انہاں دنوں دے متعلق ہی ہے فرمایا ایام اکل و شرب و ذکر اللہ اے کھان دے دن نے اے پین دے دن نے کھان دے دن نے پین دے دن نے خود بھی کھاؤ تے دوجیاں نو بھی خود بھی پیو تے دوسرے نو پلاؤ دوسرے نو پلاؤ گے کھلاؤ گے اینو کی آندے ہو مہمان نوازی کرنا بھی ابراہیم علیہ السلام دی سنت ہے اس موقع تے صرف بکرے چھترے ذبح کرنا ابراہیم علیہ السلام دی سنت نہیں جتھے اسی ابراہیم علیہ السلام دی قربانی والی سنت نو زندہ کرنے آپ دے طریقے نو دہرانے اوتھے اسی ابراہیم علیہ السلام دی مہمان نوازی والی سنت نو ہی دہرانے اور پیارے پیغمبر علیہ السلام نے انہاں دعا دی ترغیب دیتی قربانی کرن دی بھی ترغیب دیتی تے مہمان نوازی کرن دی بھی ترغیب دیتی آپ مکہ چھڑ کے مدینہ پاک گیا نا تے مدینہ پاک جا کے سب تو پہلا جڑا واز کیتا سب تو پہلی جڑی تقریر کیتی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑا سب تو پہلا حکم جاری کیتا او دیتے غور کر لو یا ایوہ الناس افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ فرمایا لوگو سلام نو عام کرو افشو السلام سلام نو عام کرو وَأَطْعِمُوا الطَّعَامَ اور لوگاں نو کھانا کھلایا کرو لوگاں دیا مہمان نوازیاں کریا کرو لوگاں دیا خدمتاں کریا کرو وَصِلُوا الْأَرْحَامَ تے رشتہ داریاں نو جوڑیا کرو وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ جدو سارے سو جان تسی بستر چھڑ کے تے مسلح تے کھڑے ہو جایا کرو ایک کام تسی کر لو گے سلام تسی عام کرو گے لوگاں دی مہمان نوازی کرو گے رشتہ داری نو جوڑو گے رات اٹھ کے تہجد پڑھو گے ایک کام کرنا تہاڈا کام ہے تدخل الجنت بسلام فرمایا بغیر کسی روک ٹوک تو اللہ تانوں جنت دا داخلہ عطا کر دے
سلامتی دے نال بغیر کسے روک ٹوک تو بغیر کسے رکاوٹ تو بڑی آسانی دے نال جنت وچ جان لگیاں کوئی پریشانی آئے گی. اللہ اکبر. تو آپ نے مہمان نوازی دی بھی ترغیب دیتی, قربانی دی بھی ترغیب دیتی, مہمان نوازی دی بھی ترغیب دیتی. قربانی کرنا بھی سنت ابراہیم تے مہمان نوازی کرنا بھی. بولو ہولی ہولی بول دے ہو بے. نہیں میں تو آندا روٹی پکا کے لے آؤ, پریشان کیوں ہو گئے. اللہ اکبر. تو مہمان نوازی کرنا بھی سنت ابراہیم. اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ. جڑا اللہ تے ایمان رکھدا ہے, قیامت دے دن تے ایمان رکھدا ہے, فلیکرم ضیفہ, وہ اپنے مہمان دی عزت کرے, وہ اپنے مہمان دا اکرام کرے, وہ مہمان دی مہمان نوازی کرے. کی معنی کہ جڑا اللہ تے ایمان رکھدا ہے, قیامت دے دن تے ایمان رکھدا ہے. ذرا غور کرو ہاں گل مہمان نوازی دی ہو رہی ہے تے اللہ دے نبی وچ قیامت دا تذکرہ پہ کردے نے. کوئی گل کوئی سمجھ آؤندی جے؟ تانوں نہیں آونی. گل یہ سمجھ آؤندی ہے کہ اللہ دے نبی نے میٹھی میٹھی ڈانٹ پہ لائی ہے. کیڑی میٹھی میٹھی ڈانٹ پہ لائی ہے. جویں اسی نہیں آندے یار وہ فلانے دی نا میں میٹھی میٹھی بتھیری کر کے ہاں. کیوں جی آندے ہو کہ نہیں؟ فلانے دی میں میٹھی میٹھی بتھیری کر. اللہ دے رسول نے میٹھی میٹھی کلاس لائی ہے اونا دی جڑے مہمان نوازی نہیں کر دے, جڑے مہمان دی عزت نہیں کر دے. میٹھی میٹھی کلاس کیویں لائی ہے؟ اللہ دے نبی کہہ رہے ہیں من کان یؤمن باللہ, جڑا اللہ تے ایمان رکھدا ہے, وبالیوم الآخر, قیامت دے دن تے ایمان رکھدا ہے. او بندیا تو مہمان نوازی نہیں کردا, مرنا بھول گئے, مرنا بھول گئے. وہ قیامت دا دن بھول گئے. وہ قیامت والے دن رب دی بارگاہ دے اندر کھلو کے حساب نہیں دینا. جے تو یہ چاہنا کہ تیرا حساب کتاب آسان ہو جائے تو پھر مہمان نوازی کریا کر, اپنے مہمان دی عزت کریا کر, اپنے مہمان دا احترام کریا کر, انہاں دی خدمت کریا کر, انہاں دی مہمان نوازیاں کریا کر. اگر تو اللہ تے ایمان رکھنا ہے, قیامت دے دن تے ایمان رکھنا ہے, فلیکرم ضیفہ, پھر مہمان دی انج دی عزت کر جویں ابراہیم علیہ السلام نے اپنے پرونیاں دی عزت کی تھی. پھر انج مہمان نوازی کر جنج مہمان نوازی ابراہیم علیہ السلام نے کی تھی. ابراہیم علیہ السلام نے کیویں مہمان نوازی کی تھی؟ ابراہیم علیہ السلام کو لائے نا مہمان تے انہاں دیاں شکلاں انسانی نے لیکن وچوں بولو فرشتے نے. شکلہ انسانی نے تے وچوں فرشتے نے. تے ابراہیم علیہ السلام دے کول آ کے بہ جاندے نے, آ کے سلام کہندے نے. پتہ اے لگا جڑا مہمان آوے اونوں چاہیدا کہ سب تو پہلا آ کے میزبان نو سلام کرے. ابراہیم علیہ السلام دے کول مہمان آئے نے. اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنیذ. پرونے آ گئے نے, انہاں نے آ کے سلام آکھیا. ابراہیم علیہ السلام نے انہاں دے سلام دا پتہ لگا. پرونے نال سدھے منہ بولنا بھی مہمان دا حق ہے, مہمان دی عزت ہے. کئی پرونے ہوندے نے تے سدھے منہ بول دی نہیں. تو ابراہیم علیہ السلام نے انہاں دے سلام دا جواب دے کے نا اس بات دی طرف اشارہ کیتا, او پرونا آ جائے متھے وٹ نہ پایا کرو, متھے تے تیوڑیاں نہ چڑھایا کرو, بلکہ سدھے منہ وہ دے نال بولیا بھی کرو. سلام دا جواب دیتا تے نالی فما لبث ان جاء بعجل حنیذ. کوئی دیر نہیں لائی, کوئی دیر جلدی دے نال بچڑا پن کے لے آئے نے. دیر لائی
تے ساڈے ہاں کی مشہور ہے؟ لاہوری صلح. لاہوری صلح وہ کی ہے؟ اے پرونا جان لگے نا پاجی بہ جاؤ کوئی کھا پی بھی لو. تمہیں ٹھنڈا پیائیے کہ گرم آندا ہوں میں چلا وا ہوں رکھ کول ہی اپنے ٹھنڈا گرم تو. ساڈے تے ہاں اے طریقہ چلدا ہے. لیکن فرمایا جے ابراہیم علیہ السلام دی سنت نو زندہ کیتا جے بکرے ذبح کر کے چھترے ذبح کر کے رب دی راہ دے اندر قربانیاں پیش کر کے تے ابراہیم علیہ السلام دی اس سنت نو ہی زندہ کر لو. مہمان دیا مہمان نوازیاں کرو. فما لابسا ان جا بیجل حنید. کوئی دیر نہیں لائی جلدی دے نال جنہ جلدی ہو سکے نا انہاں نے جناب بچڑا پن کے لیا کے اگے رکھ دیتا. پتہ یہ لگا کہ ابراہیم علیہ السلام کو ماڑی موٹی سامی ہم کھاندے پیندے سن ماڑی موٹی سامی نہیں سی. سانو ایک وچھا کرنا پی جاندے نا عید دے موقع تے سال بعد کنی دیر بعد تے سوچی پیا ہونے کریے کہ نہ کریے یہ سال بعد. تے ابراہیم علیہ السلام دا کردار ویکھو. پرونے آئے نے انہاں نال جان پہچان بھی کوئی نہیں, انہاں نال تعارف بھی کوئی نہیں, انہاں دا نام پتا بھی جان دے کوئی نہیں. نہ سوریاں چوں نہ نانکیاں چوں نہ دادکیاں چوں کوئی رشتہ داری نہیں. لیکن پھر بھی بچڑا بن کے تے ساڈے سورے آ جاؤں اسی آنے چلو بکرے دی بجائے مرغی ہاں چلو کلو دی بجائے آدھا کلو ہی ہاں باج کہنا تبصرہ بھی کرنا پرونے آئے ہیں روپیہ 5000 لو آ گیا نہیں میرا ہاں. تے ابراہیم علیہ السلام ماڑی موٹی سامی عام پرونے دے نال انہاں دا اے سلوک ہے جنہاں نال نہ کوئی جان نہ کوئی پہچان ہاں بچڑا پن کے لیا کے اگے رکھ دیتا. تے باقی پرونے دے نال کنا چنگا سلوک کردے ہون گے. اللہ اکبر. فرما بچڑا پن کے لیا کے اگے رکھ دیتا. تے یہ دا مطلب یہ بھی نہیں کہ ہن بندہ مہمان نوازی کرے تے کردے چکدا پھرے. جو حسب استطاعت ہو پیش کر دیو, جو حسب استطاعت ہو جننے جو گیا وہ اپنی جیب تو ود کے بھی کرنی کردے چوک کے بھی. بولو ہوں تو ہاں نہیں بولنا ہوں کتے بولنا تو ہاں کردے چوک کے بھی کرنی. تے ایتھے کی ہوندا منگنیاں دے موقع تے ویاواں دے موقع تے مہمان نوازی کیتی جاندی کردے چوک چوک کے. فرمایا نہیں جو ہے پیش کر دیو لیکن پیش جلدی کرو, پیش کرن دے اندر دیر نہ کرو. اور کچھ نہیں کوئی سادہ ٹھنڈا پانی ہی پیش کر دیو. اللہ اکبر. فرمایا فما لابسا ان جاء بیجل حنید فلما رأى ایدیہم لا تصل الیہ نکرہم واوجس منہم خیفہ قالوا لا تخف انا ارسلنا الی قوم لوط. انہاں دے سامنے کھانا لگ گیا, اے کھانا کھاندے نہیں. ابراہیم علیہ السلام پریشان ہو جاندے نے. انہاں نے ہون آ کے اپنا تعارف کروایا کہ اسی کس مقصد واسطے آئے ہیں, تانوں بیٹے دی خوشخبری سنان واسطے آئے ہیں تے لوط علیہ السلام دی قوم تے عذاب دی خبر لے کے آئے ہیں. ہون آ کے انہاں نے تعارف کروایا. لیکن یہ تعارف تو پہلا ابراہیم علیہ السلام مہمان نوازیاں کر چکے نے. پتہ یہ لگا ایام اکل و شرب و ذکر اللہ تعالی, اے جڑے دن جا رہے نے اے کھان دے دن نے, پین دے دن نے, اللہ نو یاد کرن دے دن نے. خود بھی کھاؤ دوسریاں نو بھی کھلاؤ, مہمان نوازیاں بھی کرو اور مہمان دے کولو دعاواں بھی لو. اللہم اغفر لہم, مہمان دیا مہمان کو لو مہمان نوازی دی دعا بھی لو. اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم. اللہم اطعم من اطعمنی واسق من سقانی. اے مہمان دا حق بندہ کہ میزبان دعا دوے. پیارے پیغمبر علیہ السلام نے صحابہ دی تربیت ایسی کر دیتی
بی ہے، اے بھی مہمان نوازی دے اندر اخیر نے۔ ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام گھروں نکلے نے، بھوک نے ستایا، اگوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مل پیندے نے۔ آپ فرماندے نے صدیق کدھر؟ تے حضرت ابو بکر صدیق فرماندے نے اللہ دے نبی تسی جدھر۔ آپ فرماندے نے صدیق کدھر؟ تے حضرت صدیق فرماندے نے اللہ دے نبی تسی جدھر۔ جو تانوں بھوک نے ستایا تے ابو بکر صدیق نو ہی بھوک نے ستایا۔ اچھا چلا پھر چلیے، تھوڑا جہا اگے گیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات ہو جاندی ہے۔ آپ پوچھدے نے عمر کدھر؟ تے حضرت عمر بھی آندے نے اللہ دے نبی تسی جدھر۔ جو تانوں بھوک نے ستایا تے مینوں بھی بھوک نے ستایا، اے تینوں ہی شیر بھوکے نے، اے تینوں ہی اللہ دے ولی بھوکے نے۔ تے جناب پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ پھر اج کسے انصاری صحابی دے گھر مہمان بن کے ٹر جانے۔ او انصاری صحابی بھی کنا خوش نصیب ہوئے گا جنہ دے مہمان اللہ دے نبی جیسے، جنہ دے مہمان صحابہ جیسے، جنہ دے مہمان صدیق اکبر جیسے، جنہ دے مہمان فاروق اعظم جیسے۔ آؤ پھر مہمان بن کے ٹر جانے ہاں۔ ایک انصاری صحابی دے کر چلے گا، نام والا کی سی؟ انہاں دا نام سی ابو الہیثم رضی اللہ تعالیٰ عنہ۔ چلے گا، جا کے دروازہ کھٹکھٹایا تے او انصاری صحابی اپنے گھر موجود، کوئی نہیں۔ تے آخر تعارف تے ہے ہی سی نا، گھر والی نو ہی تعارف ہے سی کہ اللہ دے نبی نے، گھر والی نو ہی تعارف ہے سی کہ نال انہاں دے صدیق ہوندے نے، گھر والی نو ہی تعارف ہے سی کہ نال انہاں دے فاروق اعظم ہوندے نے۔ انہیں دروازہ کھولیا، اندر بٹھایا تے انصاری صحابی بھی آ جاندے نے۔ وہ بھی آئے تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے پانی پیش کیتا گیا، کھجوراں پیش کیتیاں گئیاں، پانی بھی پیتا، کھجوراں بھی کھادیاں تے انصاری صحابی اٹھے تے بکری ذبح کرن لگے۔ پیارے پیغمبر علیہ السلام نے روک دیتا، ٹوک دیتا۔ آپ فرماندے نے ابو الہیثم دودھ والی بکری ذبح نہ کریں، دودھ والی بکری ذبح نہ کریں، ایسا نہ ہوئے ساڈے چاواں وچ بالاں دے دودھ تو ہی جاندا رہے۔ ادوں لوگاں دیاں ہمدردیاں ہی وکھریاں ہوندیاں، ادوں لوگاں دا احساس ہمدردی اور پیار ہی نرالا ہوندا سی۔ تے اللہ دے نبی نے بھی کی آکھیا دودھ والی بکری ذبح نہ کریں، ایسا نہ ہوئے کہ ساڈے چاواں دے اندر بالاں دے دودھ تو ہی جاندا رہے۔ خیر نے بکری ذبح کیتی، گوشت بنایا، آپ نو کھانا کھلایا۔ پیارے پیغمبر علیہ السلام نے کھانا کھا دیا، آپ نے کھانا کھایا، کھانا کھاندے نے پہ تے اکھاں چوں انج سمجھو کہ ایک قسم دے آنسو جاری ہو گئے نے تے نال فرماندے نے ثم لتسألن ثم لتسألن یومئذ عن النعیم۔ او پانی تے بڑے چاواں نال پی لیا، کھجوراں تے بڑے چاواں نال کھا لیاں نے، مہمان نوازیاں تے بڑے چاواں نال قبول کر لیاں نے، گوشت تے بڑے چاواں نال کھا لیا ہے، بڑے شوق دے نال گوشت کھادا ہے، وہ بھی چھوٹا۔ ہن تے چھوٹا گوشت نہ لیندیاں بھی ڈر لگدا ہے نا، وہ بھی چھوٹا چھوٹا گوشت بڑے چاواں نال کھادا ہے۔ ثم لتسألن یومئذ عن النعیم، کل قیامت والا دن ہوئے گا، انہاں نعمتاں دے بارے ساڈے کولوں پوچھیا جائے گا کہ چھوٹا گوشت کھاندا رہیا، دس مینوں یاد کیتا سی کہ نہیں؟ چھوٹا گوشت کھان لگیاں بسم اللہ بھی پڑھی سی کہ نہیں؟ چھوٹا گوشت کھا کے بعد دے اندر کھانا کھان دی دعا پڑھی سی کہ نہیں؟ بعد دے اندر الحمدللہ کیا سیا کہ نہیں؟ اللہ نو یاد کیتا سیا کہ نہیں؟ اللہ دا شکر ادا کیتا سیا کہ نہیں؟ ثم لتسألن یومئذ عن النعیم۔ آج ذرا غور کریے، اسی بکرے چھترے تے کھا گیا، ویڑے بھی کھا گیا، اونٹ بھی کھا گیا، تے اللہ دا شکر کنہ کو ادا کیتا؟
آپ نے تو فرمایا ایام اکل و شرب و ذکر اللہ تعالی، اے دن جڑے نے ایک کھان دے دن نے، پین دے دن نے، اللہ نو یاد کرن دے دن نے، اللہ دے حضور دعائے کھا تے اساں لیا پی تے اساں لیا، لیکن سانو اللہ اپنی ذات دا شکر ادا کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔